پیغمبر دا اخلاق نبی دی سیرت ہے. اگر میں اسے پوائنٹ نو لے کے چلا بہت سارے واقعات نے نبی دیاں بیویاں دے. کتے میرے سامنے ایک واقعہ آ رہا ہے, جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دیاں ساریاں بیویاں بیٹھیاں نے. سونیا سانو بھی چاہیے سونا تے چاندی, کیسرو کسرا دیاں عورتاں انہاں زیور پاندیاں نے, سانو بھی چاہیے. تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے محمد دا گھر تے دنیا دے مال دا مطالبہ, میں ایک مہینہ تھوڑے گھراں دے اندر نہیں آنا. تے وہ مہینہ کتھے گزاریا؟ اما جی عائشہ دے حجرے دے اتے کمرہ سی اتھے گزاریا. تے 29 دن گزرے آقا گھر آئے نا, تے اما جی عائشہ نے وڑ دیا ساری کیا محبوب جی تسی فرمایا سی ایک مہینہ نہیں ہونا, اج تے 29 دن ہوئے جے, تسی تے ایک مہینے دا کہہ کے گئے سو. دیکھو ماں عائشہ نے بھی تے آخر دن گن کے گزارے نے نا. محبت ادا نہ ہے تے ہن کی آندی ہے چل گھروں نکلیا مگروں لتھا چنگی گل ہے. اما جی فرماندی نے سونیا یہ مہینہ نہیں جی ہویا. آقا فرماندے نے عائشہ عربی مہینے 29 دنوں دے بھی ہوندے نے. ادھروں جبریل آ گیا ہے, بستر عائشہ دا ہوندا ہے تے جبریل وہی لے کے ہوندا ہے. آن کے آندے نے محبوب جی اپنی بیویاں نو کہہ دیو دنیا دا مالو منال چاہیے, مال لیندیاں جاؤ, نبی دے گھر چوں نکل دیاں جاؤ. اگر تھانو آمینہ دا لال چاہیے پھر دنیا دا مال نہیں ملے گا. تے آقا فرماندے نے عائشہ جا کے باپ ابو بکر نہ مشورہ کریا تینو مال چاہیے کہ آمینہ دا لال چاہیے. کتاب التفسیر صحیح البخاری جے. تے اما جی عائشہ کی فرماندیاں نے سونیا منو ایک گل دا جواب دے دیو, قرآن حدیث سنن تو بعد میں باپ ابو بکر دے دروازے تے مشورہ کرن جاواں گی, میرا ایمان سلامت رہ جائے گا؟ اگر قرآن حدیث سنن تو بعد ماں عائشہ ابو بکر دے دروازے تے مشورہ کرن جائے او دا ایمان تے سلامت نہیں رہندا. تینوں میں قرآن حدیث سناواں تو امام ابو حنیفہ دے دروازے تے جائے, تو امام شافعی دے دروازے تے جائے, تو کسے مولوی تے پیر دے دروازے تے جائے, تیرے ایمان نو کچھ نہیں ہوندا. میرے پیغمبر ناراض نہیں ہوئے, میرے پیغمبر گسے نہیں ہوئے, چپ کر کے ایک مہینہ باہر نکل گئے نے, کسے بیوی نو ڈانٹیا نہیں. ایدہ نہ ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. حاجی صاحب دا اخلاق پوچھنا ہے تے حاجی دے نوکراں کو بھی پوچھو, بول دے نہیں. مولوی صاحب دا اخلاق پوچھنا ہے دے ملازمہ کو پوچھو. یہ صدر صاحب جڑے نے انہاں دا اخلاق پوچھنا دے گھر دیاں کو نہیں, تو ہن باہر دے ملازم جڑے نے انہاں کو پوچھو. تے میرے نبی دا ایک خادم ہے جدا نام ہے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ. انس کون ہے؟ جدی ماں نے رب کو منگ کے لیا ہے اللہ منو پتر دے, انہوں تیرے نبی دی خدمت واسطے وقف کر دیاں گی. ہون تے اسی آنے ہیں نا اللہ پتر دے انہوں پٹواری بناواں گی, تھانے دار لاواں گی, یہ وہی ہے نا. لیکن انس تیری ماں دے کیا کہنے, تیری ماں نے رب کو منگ کے لیا اللہ بیٹا دے تیرے پیغمبر دی خدمت واسطے وقف کرا دے. اللہ نے دیتا ہے. پھر نبی علیہ السلام ہجرت کر کے مدینے آئے نا, جدوں بڑے بڑے لوگاں نے تحائف پیش کیتے نبی سے, تے حضرت انس دی ماں نے حضرت انس نو پھڑیا ہے تے نبی پاک دی خدمت چلائی. سونیا میں مریڑی جی عورت ہاں, میرے اللہ میرا بچہ ہی تحفہ قبول کرو, انہوں اپنی خدمت واسطے وقف کر لو, یہ تھوڑی خدمت واسطے وقف ہے. انس آدھا نے میں 10 سال نبی دی خدمت کی تھی. انس پھر نبی نو کیسا پایا؟ فرمایا 10 سال چ کدی انہیں اف بھی نہیں آکھیا. اسی تے اپنے ملازم نو گالی تو بغیر بول دے نہیں نا, نکی نکی گلتی تو ملازمہ نو مارنے یا کوٹنے یا ظلم کرنے. اے فیکٹریاں دے مالک جڑے نے گال تو بغیر نہیں بول دے. تائیں تے آیا اخبار تے آیا ہوندہ ہے جو گارڈ نے مالک نو برسٹ مار دیتا. کیوں مارے؟ دی زبان گندی سی. حضرت انس آندے نے اوف بھی نہیں آکھا. دوجی روایت پتہ کی ہوندی ہے, حضرت انس آندے نے نبی نے پوری زندگی 10 سالہ چ منوں اوئے انس کہہ کے بھی نہیں بلایا. اوئے انس, پورا گل سن.
आंदे ने मिट्टी का लोटा ही पानी लैके आया टुट गया, तो लोटे के टुटन का पता नबी के चेहरे की सलवट तो नहीं लगे, आका की मुस्कुराहट तो लगे। ये तो खादम है जिहड़ा 10 साल नबी दी मैयत च रहा है। ते अगली गल भी सुनने वाली जे, जदों अनस खिदमत करते ने ते जग्गां दे पीर दुआ करते ने, अल्लाहुम्मा अकसिर मालहू व वलदहू वातिल उमरहू वगफिर ज़ंबहू वादखिलहुल जन्ना। अनस अल्लाह तेरी उम्र लम्मी कर दे, अल्लाह तेरी औलाद च बरकतां पा दे, अल्लाह तेरे माल च बरकतां पा दे, अल्लाह तेरे गुनाह माफ कर दे, तेरे नाम जन्नत अलाट कर दे। ते नबी ने दुआवां कीतियां। अनस दी उम्र 107 साल दी होई है ते 203 बच्चियां दे मेरे अनस बाप बने ने। इन्हां दे पोते पड़पोते अगों उन्हां दियां औलादां ते 150 दे करीब इन्हां दे खानदान दा बच्चा फौत भी हो जांदा है। ते माल कितना ज्यादा है। हजरत अनस आंदे ने लोकां दे बाग साल बाद फल देंदे सन, ते नबी दी दुआ दी वजह तो मेरे बाग 6 महीने तो बाद फल देंदे सन। यानी साल च 2 दफा। असी तो खाद पा के फसलों का लेने ना फल 3-4, ये खाद नहीं सन पाते, ना कोई स्प्रे करते। अरब दियां मंडियां च बेमौसमा फल हजरत अनस के बागां दा विकदा ही, ते सब तो महंगा विकदा सी। दुआ पैकते नबी दी है। फरमाया अनस वगफिर ज़ंबाहू दा किवें पता लगा ही अल्लाह ने गुनाह भी माफ कर। कहने लगे कुरान च नहीं आया रजी अल्लाहु अन्हुम व रज़ू अन, मैं तुहाडे ते राजी तुसीं मेरे ते राजी। ते वादखिलहुल जन्नह दा पता किवें लगा अनस। फरमाया आका ने फरमाया सी अनस तेरा मैं पुल सिरात दे खलो के इंतजार करांगा, तेनू जन्नत च नाल लैके जाऊंगा। सुभान अल्लाह। ये है खादम नौकर। ते हुण एक ऐसा मैं बयान कर लगा जिहड़ा यार भी नहीं, खादम भी नहीं, रिश्तेदार भी नहीं, वफादार भी नहीं, आजमाया गया। यमामा का गवर्नर सुमामा ले आया गया, मसे नबी ते थम ना बंद दिता गया। हाय आकड़ी गर्दन, चौड़ा सीना, वजाहत, रोग, दहशत, जिन्ने आपने हुक्मरानी दे सारे पाए जाते। सहाबा ने कहा महबूब जी यमामा दा गवर्नर सुमामा है। नबी अलैहिस्सलाम आए, सुमामा दे चेहरे ते वेख्या, सुमामा की हाल है? आंदा बन के पुछदे हो की हाल है, छड़ के पुछो की हाल। आका फरमाते ने बड़ा तेज मिजाज आदमी, इनू क्या दे कुछ नहीं। अल्लाह रसूल क्या कुछ नहीं लिया के इनू मारिया मुरिया नहीं, लिया के थम नहीं बने। फरमाया इस गवर्नर दी रोटी मुहम्मद दे घर चो आई सल्लल्लाहु अलैहि वसल्लम। कोई पीर ऐसा वेख्या जेड़ा घरों को है? कोई कायनात च ऐसा पीर विखाओ तो सही। और पीर भी ऐसा जेड़ा मुरीदां दा भी झूठा पींदा है, खांदा है। आज ਉਹ कायनात के अंदर इनू छड़ के जान दे किवें दिल करता है। दुध का प्याला लिया गया पर मैं अबू हुरैरा पहलू 17 पिया। जिथे 17 ने मूँह ला के पीता इको जगह थे, उथे अबू हुरैरा ने मूँह ला के पीता। जिथे 17 ने मूँह ला के पीता है, उस ही जगह ते मूँह ला के आमिना दे लाल ने पीता है। अलहदा मूँह नहीं लाया। जिथे सारे सहाबा ने लाया, उथे मूँह ला के अल्लाह के रसूल ने पीता है। दुध मुक गया। तो हुण अज अज पीर दा कमरा अलग है, छाबी अलग है, बर्तन अलग है ने कि नहीं? बोलो। पीर दा लोटा भी अलग है, ते बर्तन जिन्हां दे अलग होंदे ने तुहानूं पता ही है।
بول پھر اس پیر نو چھڑ کے کیویں دل کردا ہے؟ بولو دے صحیح. انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. اللہ نے میں نے سورج بنایا تے اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے ایک سورج سویرے چڑھتا ہے تو شام نو ڈب جاتا ہے، میرا سورج دنے بھی چڑھیا تو رات بھی چڑھیا، یہ ڈبدا ہی نہیں. تو ہن سورج سر تے ہوئے تے بندہ چوک چ ایک دیوا بال کے بیٹھا ہوئے تے کولوں دی لنگن والے کہنا ہے بھی دیوا ہی ہے. سورج سر تے ہوئے تے دیوا بال کے بیٹھا. سورج تے ہوندیاں کہ دیوے دی لوڑ ہے؟ بولیا جناب کوئی موم بتی دی لوڑ ہے؟ سورج ہوندیاں جو دیوا بالے تے احمق اس نو کئیے. احمد ہوندیاں جو مرشد لبے تے اس دا نام کی لئیے. کیڑا نقص نبی وچ ڈٹھا تے نبیوں نسبت توڑی، نسبت توڑ مدینے والو غیراں دے نال جوڑی. اُراں پراں جاؤ گے ایہو حال روے گا، پانی صاف پینا ہی مدینے جانا پوے گا. جتھوں ابو بکر عثمان پیندے رہے نے، عمر نالے علی جے جوان پیندے رہے نے. دین والا کھوجو وکھرا لو آئے گا، حشر نو نکما او پیاسا مر جائے گا. دوستا تو کم دی گل کیوں نہیں مندا؟ اتھے ایکو یہ حوض مدینے والے چندا. لین لگی ہوئے گی یہ ویچ کھڑے ہونگے، کئیاں امامہ اتھے ٹھوٹے پھڑے ہونگے. مانگ پین کے چٹ جنہیں اپنا نگانا ہی، 10 کملے آنے تینو کی پہ آنا ہی. سارے امامہ دے خیال دلاں وچوں کٹ دے، پھڑ لے مدینے والا باقی سارے چھڑ دے. سبحان اللہ. نعرہ تکبیر. شان مصطفیٰ زندہ باد. عظمت مصطفیٰ زندہ باد. مقام مصطفیٰ زندہ باد. حضرت مولانا یوسف قصوری صاحب زندہ باد. آئے 7 روٹیاں آئیاں نے، کنیاں؟ اما عائشہ دے ہتھاں دیاں پکیاں 7 روٹیاں تے دودھ بھی نبی دی اوٹھنی دا. یہ 7 روٹیاں بھی کھا گیا تے گڑوا دودھ دا بھی. حافظ ابن حجر آندے نے 7 دوپہر تے 7 شام، 21 روٹیاں 3 گڑویاں دودھ. اجے مشرک بدھا سی، یہ کھلا ہوندا تے پھر بتالی کھاندا. بول دے نہیں، بجے مشرک نے کھا دیا نا. نبی علیہ السلام دجے دن آئے، ہاں سماما ذرا نظر اٹھا کے ویکھتے سہی میرے چہرے. آندا جا کم کر نہیں ویندا، بدترین چہرہ تیرا چہرہ ہے، بدترین بستی تیری بستی. معاذ اللہ. بخاری دے الفاظ ایویں ہی نے. میں کیا سماما تو ویکھیا ہی نہیں، اگر تو ویکھ لیندا تے گل تو اجے میرا محبوب نہیں ڈٹھا. جنوں ویکھیاں چن شرماوے، جے او جاوے سیر کرنو سارا فلک سجایا جاوے. جے او رکھے قدم زمین تے ترتی خوش ہو جاوے. واہ واہ سونا حسن مہیدا جدی چال نہ چلی جاوے.
آقا علیہ السلام یہ کوڑی گل سن کے نا ہمیشہ مسکران والا مسکرائے. آپ چلے گئے, تیجے دن پھر آئے, ہاں بھائی سماما کی حال ہے؟ آندہ ان تقتل زیادہ من وَإِن تُنِمْ لَا مُنَابِن. قتل کریں گا پیچھے بدلہ لینے والے بڑے نے, تے جے چھڑ دیں گا تیرے احسان دا بدلہ نہیں دے سکا. جدو حضرت عمر نے دھمکی سنی نا تے حضرت عمر دا تلوار دے دستے تے ہاتھ کم رہے ہیں, لب پھڑ پھڑا رہے نے, چہرہ سرخ ہے, اشارہ ابرو ہوئے میری تلوار ہوئے دی گردن ہوئے نبی دے پیر ہو. لیکن آقا فرماتے نے عمر رک جا, انہوں کچھ نہیں کہنا. فرمایا جی میرے سامنے دھمکیاں لانڈے آجے بھی انہوں کچھ نہیں کہنا. ہائے ہائے ہائے. تیسرے روز سرور بیندے آکول نے کیویں سماما تیرے کوڑے جے بولنے اتاں تے ویکھ کیتیاں اکھی امبول نے. اے شہر مدینہ جتھے رحمت غفار دی کہندا سماما جیڑا شہر مدینہ اے سنا جا نام میرا سڑ جاندہ سینہ اے. تیرے نام تھی منو ڈاڈا ایکینہ اے, شکل نہ باوے تیری کال جا ساڑ دی. معاذ اللہ زد ایدی اتے ترس آیا سرکارانو, چھڑ دیو اینو حکم دے دیتا یارانو. وڈا چودھریے نو چھڑ دیو. سماما کو سنو, آندہ جب رسی کھلی میں دڑکی لا دیتی. دڑکی سمجھ دیو, آندہ قدم اگے نو جا رہے نے دل اتھے ہی رہ گیا. قدم اگے نو جا رہے نے تے دل اتھے ہی رہ گیا. اگے کھجوراں دا جھنڈ آیا. سماما اپنے آپ نو آندہ بڑے بڑے جرنیل ویکھے, بادشاہ ویکھے, حکمران ویکھے, پر ایڈے حوصلے والا تے اج تک تو کو نہیں ویکھیا. اوتھے کھلو کے دل وچ سوچاں دڑام دا, دشمن تے انج نہیں کوئی رحم کمام دا. میں کردہ رہا سختی پر او نرمی وخام دا. اے خلق گوائی دیندہ احمد سچیار دی. وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. ہن جنی تیزی چ گیا نا ادو دگنی تیزی چ واپس پلٹے ہے. یعنی جنی تیزی جاندیاں دوڑیا نا ادو ڈبل دوڑ چ ڈبل تیزی چ واپس ہے. سامنے دروازے تے کھڑا ہے تے آقا مسجد نبوی دے کچے سین چ بیٹھے, نظر اٹھائی سماما کھڑا ہے. فرمایا سماما پھر آ گئے؟ آندا جی اپنا بنا کے چھڈ کے کہندے ہو پھر آ گئے. کیا اسیری ہے کیا رہائی ہے, اگے تیرا چہرہ ویکھیا نہیں سی, اج ویکھ لیا, زندگی بھر تیری زلف دا اسیر ہو گیا. ہن کی لین آیا, کیوں آیا, کیویں آیا؟ کلمہ پڑھاؤ مینوں کر لو مرید جی. اللہ سچے دی مننا سچی توحید جی. تسی او سچے رسول دلوں ہو گئی تائید جی. قسم خدا دی نہیں گنجائش انکار دی. کلمہ پڑھیا نا جدوں تے شرک دا گند نکلیا. اور کلمہ پڑھیا جدوں بھابی بنے ہیں لیاؤ روٹی پھر. ہن اکو ہی کھادی کتھے سات تے کتھے ایک. شرک دا گند نکلیا. کنیاں روٹیاں ودیاں؟ 6. تیناں ٹائماں دیاں 18 ودیاں نے. شرک دا اینا نقصان جے. صحابہ نے اللہ رسول کتھے سات کتھے ایک. فرمایا مشرک سبعۃ امواء, 7 اندراں چ کھاندا ہے تے موحد ایک چ کھاندا ہے. ایتھوں گیا مکے, مکیوں پھر گیا یمامہ چ. انہیں جاندیا سار کنک سپلائی کردا ہی مکے والوں نو. کنک ایدی آؤندی سی مکے چ, انہیں سپلائی بند کر دیتی. مکے چ قید پی گیا, مردار کھان تے مجبور ہو گئے. چودھری کو 12-13 پگاں بنیاں تے سردار ابو سفیان اجے مسلمان نہیں سن ہوئے, انہاں نو نال لے کے یمامہ چائے. سماما کنک بند کر چھڑی ہے یار. سماما دا نہ جو اتھوں کنک ملے گی تے محمد دیاں جتیاں چ ملے گی. جاؤ پرمن مدینے جو لے کے آؤ پھر کنک دیاں گا. نہ جو سردار ابو سفیان دنا بڑے سن. چوری کہن لگے سارے بھی چلیے مدینے.
कहने लगा मदीने ने जाए। पता जी उन्होंने मक्कियों तो किवें कढ़िया कि मदीने गए ना तो उन्हें ना कर छड़ी, थोड़े पल्ले कख नहीं रहना, इत्थे बह के चिट्ठी लिखो। चिट्ठी तो हाँ हो गई, वाह बेहतर ना हो गई, थोड़ी इज्जत के कोई चार कख तो रह जाते। सारे सरदार बैठे ने, आंदे की ने, दाद के तेरे भुखे देंदे दुहाइया ने, सख्त तकलीफा बुढ़िया बाला ने पाइया ने, तेरिया भैणा चाचियां फुफियां ते ताइयां ने, रोवन तमाम भुख वल वल के मार दी, जोक हबीब वाली सीने नू ठार दी। चिट्ठी पहुंचती है मस्जिद नबवी के अंदर, पढ़ के सुनाई जाती है, नबी दियां रो रो के अखां तर हो गई। ओए अपने ते है सन ना, यही ना सिला रहमी जे। थोड़ा भरा थोड़े नाल बुरा सलूक करे तुसीं चंगा करो, मंदा बोले तू चंगा बोलो, मंदा वरते तू चंगा वर्त, ऐ सिला रहमी है। ये सिला रहमी नहीं, वो भी चंगा करे तू भी चंगा कर, वो भी चंगा वरते तू भी चंगा, ये नहीं। ते जिहड़ा बंदा सिला रहमी करदा ना, अल्लाह उसदी उम्र भी लम्मी करदे ने ते उहदे रिज़्क च भी इजाफा करदे ने। ते जिहड़ा कता तलकी करदा ना, रिश्तेदारी नूं तोड़दा है, ला यदखुलुल जन्नत कातिउन, कता तलकी करने वाला कभी भी जन्नत च दाखिल नहीं होएगा। 1 साल तक तू अपने भाई भैन नाल नाराज रहेगा, तेरे नामा अमाल च एक कतल का गुनाह दर्ज हो जाएगा। असीं इहनूं मामूली केस समझने कता तलकी नूं, रिश्तेदार असीं रिश्तेदार समझे ही उन्होंने जिहड़ा साडे म्यार दा होए, जिन्ना साडे कोल पैसा है उहदे कोल होए ते फिर रिश्तेदार। गरीब ते रिश्तेदार ही कोई नहीं ना अपने गरीब भाई नूं रिश्ता देने ना लेने। असा हुण अपनियां बेटियां विआहणियां भी बाहर ने, तो जे कोई आके भरा नूं दो, मेरा म्यार नहीं, म्यार की है, मेरे को पैसा है, उहदे कोल पैसा नहीं। भैन दा म्यार है, उहदे कोल पैसा को नहीं, मेरे को पैसे, ये काहदा म्यार है? पैसा तो कंजरां को भी बड़ा होंदा है। अज इन्हां झुग्गियां पाइयां ने, इन्हां कोल थोड़ा पैसा जे, वो मंगना तो उन्हां दा एक वतीरा है। पैसे नूं म्यार ना रखो, दीन नूं म्यार रखो, अपना खून म्यार रखो, कराबतदारी नूं म्यार रखो, अपना नीयत पैदा करो। शरीयत सानू अपना नीयत सिखाने वास्ते आई है। अपनी इज्जत लोगों के घर ही देना, लोगों दी अपने घर लिया। भरा दी बेटी चंगी नहीं लगती, भैन की बेटी चंगी नहीं लगती।